دا نتیجہ، میری ماں دی دعا دا نتیجہ ہے۔ اللہ اللہ اللہ، تاں تے میں عرض کر رہا سا کہ عظمتاں کی سناواں ماں دیا، اوے عظمتاں کی سناواں ماں دیا، تار دندیاں جے دعاواں ماں دیا، عظمتاں کی سناواں ماں دیا۔ پیار بڑے پیار نہ سننے والا جملہ ہے، بڑی توجہ سننے والا جملہ ہے۔ اللہ اللہ، لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا، بیٹا کھڑیاں پڑھن گیا ہوئے، بیٹی کھڑیاں پڑھن گئی ہوئے، چھٹی دا ٹائم ہوئے 2 بجے، گھر پہنچ دے 2:30 بج جاندے نے، کئی ویکھی ماں نے 2:30 پونے 3 بج گئے، 3 بج گئے، بچی گھر نہیں آئی، بچہ گھر نہیں آیا، جویں جویں کڑی دیاں سوئیاں اگے جا رہی نے، ماں دی جان مٹھی وچ آ گئی، ماں نوں بے قراریاں شروع ہو گئیاں، ماں نوں بے چینیاں لگیاں، کدے ادھر جاندی ہے، کدے ادھر جاندی ہے، کدے دروازہ کھول کے چاتیاں مار دیے، راواں تک دیے، صدقے جاواں میرا پتر نہیں آیا، صدقے جاواں میری بیٹی نہیں آئی، رات دا سماں ہوئے بیٹا شہر گیا ہوئے۔ اللہ اللہ، اس ماں نوں آرام نہیں آندا، اس ماں نوں چین نہیں آندا، اینوں نیندراں نہیں آندیاں، کھانا چنگا نہیں لگدا، اس وقت تک آرام نال نہیں بیندی جب تک اپنے بیٹے نوں محبت نال، اپنے بیٹے نوں خیریت نال ویخ نہیں لیندی۔ اللہ اللہ، اسے واسطے لوگوں میں گزارش کر رہا ساں کہ عظمتاں کی سناواں ماں دیا، اوے تار دیندیاں جے دعاواں ماں دیا، لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا، لال پیارا بیٹی ہوئے یا بیٹا، رنگ دا گورا ہوئے یا کالا، ماں واسطے لال ہی ہوندا ہے، لال پیارا جب تائیں گھر نہیں آ جاوندا، رہن بوہے تے نگاہاں ماں دیا، رہن بوہے تے نگاہاں ماں دیا، تار دندیاں نے دعاواں ماں دیا، عظمتاں کی سناواں ماں دیا۔ مسلمانہ ماں جان جو کھاندر پا لیندی ہے، ماں مشقتاں برداشت کر دیے، ماں تکلیفاں برداشت کر دیے، لیکن ایک پل واسطے اپنے لال دیاں تکلیفاں ماں کو لوگ برداشت نہیں دیاں، اپنی بیٹی دا دکھ ماں کو برداشت نہیں ہوندا۔ اللہ اللہ، بیٹی سوریاں دی سدائی آئے نا، پتر کسے غم دا ماریا اپنی ماں دے کول آندا ہے، کوئی دکھڑا سنا دے وے، دکھڑا سنا دے وے، اور نہ سنان والا پریشان نہیں ہوندا جنی ماں پریشان ہو جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ، مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا، رہن بوہے تے نگاواں ماں دیا، رہن بوہے تے نگاواں ماں دیا، تار دندیاں نے دعاواں ماں دیا، بھئی عظمتاں کی سناواں ماں دیا۔ ایک جملہ درد دل نہ سننے والا ہے، مسلمانوں ذرا غور کرنا، اللہ پاک نے ماں نوں کی شان عطا فرمائی، اے ماں والا رشتہ اللہ پاک نے اتنا ممتا دا لبریز رشتہ بنایا ہے، ماں والا رشتہ اللہ پاک اتنا پیارا رشتہ بنایا۔ اللہ اللہ اللہ، اس رشتے نو یاد کر کے نبیاں دا سلطان رو پیا، کائنات دا سردار رو پیا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ آپ مکے تو مدینے یا مدینے تو مکے جا رہے سن، اللہ تونوں سارے نو اے سفر نصیب کرے، کہہ دو پتہ نہیں کیڑے ویلے دی قبول ہو جانی ہے۔ میرے مولا، میرے سمیت جتنے میرے بھائی آئے، میرے دائیں بائیں زیوکار علماء مہمانہ نے گرامی تشریف فرما، اللہ تو سب نو مکہ بھی دکھا، مدینہ بھی دکھا۔ اللہ سونے سب نو حرمین دی بہاراں نصیب فرما۔ لو جناب، توجہ فرمانا ذرا، جڑی بات میں سنانا چاہ رہا ہوں، اللہ اللہ، میرے پاک نبی سفر کر رہے ہیں چند صحابہ بھی نبی پاک دے نال، چلدیاں اب وابستی آئی، اے مکے اور مدینے دا پرانا راستہ ہے، ہن تے کئی راستے تبدیل ہو چکے نے، ہن جڑا اج کل جڑا استعمال ہو رہے، اے تیسرا یا چوتھا یا پانچواں راستہ ہے، بڑے راستے تبدیل ہو چکے نے، میں اس راستے دی بات کر رہا ہوں جس دور اندر نبی پاک مکے
مدینے جاندے، مدینے تو مکے آدھے سن، راستے دے اندر ایک چھوٹی جی بستی جدنا ابو آئے، اللہ اللہ اللہ، میرے پاک نبی ابو آ بستی گزرن لگے نا، قبرستان نظر آئے، کونین دے تاجدار فرماتے نے میرے ساتھیوں رک جاؤ، اے میرے صحابہ رک جاؤ، اللہ اللہ اللہ، صحابہ رک جاندے نے، صحابہ ٹھہر جاندے، آپ قبرستان اندر چلے گئے، ایک اونچے ٹیلے تے پرانی قبر سی، میرے محبوب صلی اللہ علیہ وسلم قبر تے جا کے کھڑے ہو گئے، آپ دی اکھیاں چ رحمت دے آنسو جاری ہو گئے، اللہ اللہ اللہ، آپ دی اکھیاں بار آئیاں، آپ سسکیاں بھر کے رون لگ پے، اللہ اللہ اللہ، اتنے درد نال روئے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم، اتنے درد نال روئے، راوی بیان کردا ہے سار النبی صلی اللہ علیہ وسلم قبر امی فبكى رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابكى من حولہ، آپ قبر تے اتنے درد نہ روئے نے، اتنے درد نہ روئے، نبی پاک دے صحابہ جنہوں نے پتہ بھی نہیں ہے کی دی قبر ہے، اللہ اللہ اللہ، بس آپ نو روندیاں ویکھیا تے صحابہ وی رون لگ پئے، آپ نو روندیاں ویکھیا نبی دے پروانے رون لگ پئے، اللہ اللہ اللہ، تھوڑی دیر تو بعد آپ نے اکھیاں صاف کیتیاں، اپنے آپ نو کنٹرول کیتا، اپنے جذبات نو سنبھالا دیتا، آپ نے اکھیاں صاف کیتیاں نے، ایک نبی پاک دا پروانہ اگے بڑھ کے عرض کردا ہے، آقا جی ایک ہی دی ٹھہری ہے جن نے جناب نو جتنا روایا ہے، ایک ہی دا گھر ہے، ایک ہی دا آخری آرام گئے، جیدیاں یاداں نے جناب نو تڑپا چھڑیا، جیدے پیار نے جناب نو روا چھڑیا ہے، اللہ اللہ اللہ، صحابی نے سوال کرنا سی، آپ دی آواز پر آئی، آپ دی اکھیاں پھر دوبارہ ڈب ڈبان لگ پیاں، آپ دی اکھیاں چانسو آ گئے، اللہ اللہ اللہ، آپ نے رو کے فرمایا میرے ساتھی تینوں پتا نہیں چلے، یہی تو میری ماں آمنا دی قبر ہے، لوریاں دین والی ماں، جنم دین والی اماں، دعاواں کرن والی اماں، اللہ اللہ، تاں تے عرض کر رہا سا، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، کدوں یاد جد آیا جدائیاں ماں دیا، او یاد جد آیا وفاواں ماں دیا، تار دندیاں نے دعاواں ماں دیا، اللہ اکبر کبیرہ، کیویں تار دیندیاں نے، جویں امام بخاری اتارے ہے، ماں دیاں دعاواں کیویں تار دیندیاں، جویں میرے مولا امیر ابراہیم سیالکوٹی نوں اتارے ہے، اللہ اللہ اللہ، او ماں دیاں دعاواں کیویں تار دیندیاں، جویں فضیل بن عیاض نوں اتارے ہے، اللہ اکبر کبیرہ، مولا امام بخاری رحمت اللہ علیہ بچپن دی عمر چکھاں دا نور چلا گیا، اکھاں تو نبینے ہو گئے، ماں بڑی نیک سی، ماں بڑی سوم و سلاد دی پابند، ماں بڑی سالے آئے، رات بھی دعاواں کر دی پتر واسطے، دنے بھی دعاواں کر دی بیٹے واسطے، اللہ جی میرے پتر دی اکھاں دا نور دے دے، اللہ میرے بیٹے محمد دی اکھیاں دی بینائی لٹا دے، اللہ اللہ اللہ، اے عرشاں والے رب میرے بیٹے محمد تے رحمتاں کر دے، اللہ میرے بیٹے محمد بن اسماعیل دی اکھیاں روشن کر دے، اج وی دعا، کل وی دعا، پرسوں وی دعا، دعاواں کردیاں رہیاں، ایک رات دعا کر کے سو گئیاں، اللہ اللہ اکبر کبیرہ، خواب اندر جناب ابراہیم علیہ الصلوۃ سلام نظر آئے، اللہ دی یہ بندی کیوں رونی ہے، کیوں رو رو کے حال ویران، اللہ دے بندے میں کیوں نہ رواں، میرا پتر نبی نہ ہو گیا ہے، میرے بیٹے دے اکھیاں دا نور چلا گیا، جناب ابراہیم فرمان لگے، اے بی بی نہ رویا کر، نہ رویا کر، اللہ پاک نے تیرے اتھرو قبول کر لے نے، اللہ پاک نے تیرے پتر دی اکھیاں دا نور لٹا چھڈیا، صبح ہی نا آ کے بیٹے نے جگان لگیاں، بیٹا محمد اٹھو، بیٹا کی ویکھیا، بیٹے نے اکھاں کھولیاں، بیٹا ماں ول ویکھ رہے، ماں بیٹے ول ویکھ رہی ہے، تاں میں عرض کیتا ہے نا، تار دیندیاں جے دعاواں ماں دیاں، او دعاواں لیا کر، بدعا تے مجبور نہ کریا کر، اللہ اللہ، او جنہاں ماں دیاں بدعاواں لیاں بیڑا غرق ہو گیا، جنہاں نوں ماں دی بدعا لگ گئی ستیاں ناس ہو گیا، فیصل آباد ایک بہت بڑا تاجر سی، لما شما لائیاں، بڑا کاروبار، بڑا سونا دفتر بنایا، آفس بنایا، جناب ٹیلی فون دے سیٹ پے نے، ادھر جناب دروازے کے گاڑی کھڑی ہے، گراج ہے، کیا بات ہے، نوکر چاکر کم کر رہے، مشیناں چل رہی ہیں،
بڑا پیسہ بڑا کاروبار. بیوی نے ماں دی شکایت لائی, اگلے دن پھر لائی, ایک دن بڑے گرم جوشی نے شکایت لائی, تیری ماں مینوں تنگ کر دیے, تیری ماں انج کر دی, کدے کہندی سالن چ نمک تھوڑا ہے, کدے کہندی تیرو کپڑا تھوڑا نہیں آیا. اللہ, او بیوی نے شکایت لائی تے غصے چ آ کے نا ماں نوں تھپڑ ماریا یا تکا ماریا, ماں نوں انج تکا ماریا تے ماں بیچاری ڈگ پئی زمین تے, تے منہ چوں بے ساختہ ایک بدعا نکل گئی, جا وے تیرا ککھ نہ رہے, جا وے ظالما تیرا ککھ نہ رہے, اج ہور کل ہور. حضرات, بیک گیئر لگ گئے کاروبار نوں, بیک گیئر لگ گئے, کاروبار ختم ہوندا جا رہے آوے, پیسہ چڑھدا جا رہے, قرضہ چڑھدا جا رہے, دفتر وک گیا, ٹیلی فون ختم ہو گئے, کار وک گئی, ٹوٹی سائیکل تے آ گیا. اللہ اللہ, او ماں دی بدعا دا جھٹکا لگیا, سارا کاروبار تباہ ہو گیا ہے. لیکن لوگ جنہاں نوں ماں دیاں دعاواں لگیاں, اللہ پاک نے دنیا تے رنگ لا دیتے نے. سبحان اللہ, سبحان اللہ. جناب عبداللہ بن عمر, سارے کہو رضی اللہ تعالیٰ, بولو یا رضی اللہ. بیت اللہ دا طواف کر رہے سن, میں پھر دعا کر دینا مولا انہاں سارے نوں کرا دے, حج کرا دے, عمرہ کرا دے, ایویں نہیں تے پھر میرا مجرب نسخہ. اللہ, او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے. ہن تے آمین کہہ دیو. اللہ, او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے, کتے زندگی مک نہ جاوے, ہر مومن مدینے جاوے. سونا مکہ شہر نرالا, پیدا ہویا جتھے کملی والا. سونا مکہ شہر نرالا, پیدا ہویا جتھے میرا کملی والا. اللہ سانوں بھی سد کے اوتھے, اللہ تانوں بھی سد کے اوتھے, زمزم دے جام پلاوے. مدینے دیاں پیاریاں گلیاں, جتھے لائن نبی جی تلیاں. کھول کے کہے سبحان اللہ. اور دعا بنا لگے بھی میرا زور لگیا, سنان لگا میرا لگن ڈیا, تھی ایویں تھکی جاندے ہو. محبت نال کہو آمین. سبحان اللہ. مدینے دیاں پیاریاں گلیاں, جتھے لائیاں نبی جی تلیاں, جو سیاں ویکھن چلیاں, اللہ خیر دے نال پہنچاوے. ربا, او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے. اللہ اکبر کبیرہ, بیت اللہ دا طواف ہو رہا ہے, خانے کعبے دا طواف ہو رہا ہے, کوئی کتھوں آیا, کوئی کتھوں آیا ہے, کوئی کسے رنگ دا, کوئی کسے ٹنگ دا, کوئی کسے قد دا, کوئی کسے قد دا ہے. اللہ اللہ, کو گورے رنگاں والے, کو سیاہ کالے رنگ والے, کو چھوٹے چھوٹے قداں والے, کو پھینے نکاں والے, کو کتوں آیا, کو کتوں آیا, اے کون ہے, اے فلپینیاں دا گروہ, اے قافلہ کنا دا ہے, اے انڈونیشیا والیاں دا, او کالیاں دیاں ٹیماں, ایتھوپیا دیاں, حبشیاں دیاں نے, نائجیریا, نائجر دے لوگ نے, آ کون نے, پاکستانی آئے, اے انڈیا والے آئے. اللہ اللہ اللہ, اللہ پاک دے کعبے دا طواف ہو رہا ہے. مسلمانوں ذرا غور فرمانا, طواف کردیاں کردیاں کی ویکھے, ایک نو جوان ماں وڈیری, کمزور ہڈیاں دا ٹانچا بنی, اپنے موڈیاں تے سوار کیتا ہے. سخت گرمی ہے, ہن تے ماشاءاللہ فرش لگیا ہے, ایسا پتھر لگیا ہے کہ جنی مرضی گرمی ہوے تو پوے او پتھر گرم ہوندا ہی نہیں. سبحان اللہ, نہ کہنا سبحان اللہ. اللہ انہاں ساروں وکھا دے ایک واری, آمین. اللہ سانوں ساروں وکھا دے, آمین. میرے دائیں بائیں جن نے میرے موسس بیٹھے, مولا بار بار بلا لے. جناب عبداللہ بن عمر نے ملاقات ہوئی, کہندا حضرت جی ایک منٹ ذرا, میرا سوال, میری ایک گزارش, میری ایک درخواست. بولو بھائی. کہندا حضرت جی ویخ لو, گرمی ہے, دوپہر دا ویلا ہے, روڑاں دا کینکراں دا فرش ہے,
میرے کندھیاں تے میری بڑھڑی ماں سوار، میں اپنی امی نو طواف کرا رہا ہاں، میں اپنی اماں نو اللہ دے کعبے دا طواف کرا رہا ہاں، اللہ اللہ اللہ، کدے زمزم پلاؤندا ہے، کدے حجر اسود تے بوسے دلاندا ہے، اللہ اکبر کبیرہ۔ حضرت جی میں سوال کرنا چاہنا، اتنی گرمی اندر میں اپنی ماں نو طواف کرا رہا ہاں، پھر صفا مروہ دی سائی کراواں گا، کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے؟ کیا میں اپنی ماں دا دین دے چھڑیا؟ کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے؟ کیا میں ماں دی خدمت دا حق ادا کر چھڑیا ہے؟ جناب عبداللہ بن عمر تڑپ گئے، اوئے اللہ دے بندے آ، کنج دیاں گلاں کر لے، کنج دے سوال کرنا ہے؟ کدے ماواں دے وی حق ادا ہوئے نے؟ نعرہ تکبیر، نعرہ تکبیر، سانے ماں، عظمت ماں، حضرت مولانا قاری خالد مجاہد صاحب، او کدے ماواں دے وی حق ادا ہوئے نے؟ ہاں، اے تیرے تے رب دا خاص فضل ہویا ہے، اللہ دا کرم ہویا کہ مالک نے تینوں توفیق عطا فرمائی، اپنی ماں تو دعاواں لے رہے ہیں، اپنی ماں دی خدمت کر رہے ہیں، اپنی ماں نو بیت اللہ دا طواف کرا رہے ہیں، اللہ اللہ اللہ۔ پر یاد رکھیں، یاد رکھیں، جے حق دی گل پوچھنا چاہ لے کہ حق ادا ہو گیا ہے، اللہ اکبر کبیرہ، جتھوں تک میری سوچ دا تعلق، حالے تے اس کڑی دا حق ادا نہیں ہو کر سکیا جس کڑی تیری ماں نے تینوں جنم جنم دتا، اللہ اللہ اللہ، تیرے جنم تے تیری ماں نے ٹھنڈا ہوکا بھریا سی، تیرے جنم تے تیری پیدائش تے تیری ماں نے جڑا ٹھنڈا ہوکا بھریا سی، حالے تے اس ہوکے دا مول نہیں دے سکیا۔ مسلماناں سوچ، ذرا ماں نوں اللہ نے کتنی شاناں عطا فرمائیاں، اللہ اکبر کبیرہ۔ ماں کہلانا سوکھا ہے، بننا بننا اوکھا ہے، تینوں کی پتا، جا جا کے ہسپتال نہ چویک۔ او ماواں، کتنے ایسیاں ماواں، پنڈ دی دائی نے جواب دے چھڑیا ہے، بچہ صحت مند میرے تو کم پا رہا ہے، لاہور لے جاؤ، قصور لے جاؤ، ہسپتال لے جایا گیا، چھوٹے ہسپتال، کہنے لگے نہیں کیس بڑا ہے، بڑے ہسپتال لے جاؤ، اللہ اللہ اللہ، بڑا آپریشن ہوئے گا، آپریشن دا نام سنیا، اے بھننے والی ماں کمب گئی، جان مٹھی وچ آ گئی، کدے خاواں تو معافیاں منگ دیئے، کدے ساس کولوں معافیاں منگ دیئے، کدے سہرے کہندی بابا جی لڑ